إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله خبردار بے شک ولی دوست دلی اللہ پاک دے لا خوف علیہم نہیں کوئی ڈر خوف نہ ہوتے ولا هم یحزنون اور نہ ہی کوئی غم. الذین آمنوا او لوگ جڑے ایمان لے آئے وکانوا یتقون اور پرہیزگار بن گئے لہم البشریٰ واسطے انہاں دے خوشخبریاں فی الحیات الدنیا وفی الآخرہ دنیا اور آخرت دی زندگی اندر. لا تبدیل لکلمات اللہ نہیں بدلیاں جا سکتیاں گلاں اللہ پاک دیاں. ذالک هو الفوز العظیم ایک کامیابی ہے بہت بڑی. 5 جنوری 2024 کا خطبہ جمعہ ہے. میرا اج دا موضوع ہے شان اولیاء اللہ اللہ دے ولیاں دی شان جڑے اللہ دے دوست نے بیلی نے ولی نے رب دے ہاں انہاں دا مرتبہ اور مقام. اے لفظ اولیاء اے جمع ہے ولی دی جمع اولیاء. اولیاء بہتے سارے دوست ولی دوست اور ولایت چوں اے مشتق ہے
جس دا معنی ہے دوستی، اور عداوت اس دی ضد ہے۔ تو اللہ تعالی قرآن پاک دے اندر اپنے دوستاں نو، اپنے سجناں نو، اپنے یاراں بیلیاں نو مختلف اداواں نال، مختلف القاب نال اور مختلف الفاظ نال بلا رہے نے۔ کتے اللہ اپنے بیلیاں نو اولیاء الرحمان کہہ رہے نے، کتے عباد الرحمان کہہ رہے نے، کتے مؤمنون، کتے مسلمون، اور کتے متقون صالحون، اور کتے اصحاب الیمین، یعنی مختلف الفاظ اور القابات دے نال اللہ اپنے یاراں دیاں گلاں کر رہے ہیں۔ تو آؤ اللہ دا قرآن پڑھیے، 11واں پارہ ہے اور 11ویں پارے دا 12واں رکوع۔ سورت دا نام سورہ یونس، سورت دا 7واں رکوع۔ فرمایا الا الا، خبردار، ویکھیا جے کتے گستاخی نہ کر بیا جے، کتے میرے ولیاں دے بے ادب نہ بن جایا جے۔ یا اللہ تیرے ولی کون نے، انہاں دی شان کی ہے، انہاں دی پہچان کی ہے۔ آؤ ذرا قرآن سنو، قرآن سنو تے دل کردا ہے، ٹھنڈ بڑی ہے، اللہ تعالیٰ آنا قبول فرمائے۔ ذرا کہہ دو سبحان اللہ، اور اللہ تعالیٰ جلدی وقت نال آن دی توفیق عطا فرمائے۔ فرمایا لا، خبردار، ان اولیاء اللہ، اولیاء دی اضافت اللہ وال، خبردار بے شک بیلی اللہ پاک دے، بے شک سجن دوست اللہ پاک دے۔ الا ان اولیاء اللہ، اللہ بھگیاں دی گل نہیں کر رہے، چرسیاں دی گل نہیں کر رہے، ٹھگا تے چوراں تے ڈاکواں دی گل نہیں کر رہے، اللہ شرابیاں کبابیاں دی گل نہیں کر رہے، اللہ زانیاں تے بدکاراں دی گل نہیں کر رہے، اللہ فریبیاں تے مکاراں تے دھوکے بازاں دی گل نہیں کر رہے۔ اللہ فرما دے نے ان اولیاء اللہ، خبردار بے شک میرے ولی، میرے دوست اللہ دے بیلی۔ یا اللہ تسی انہاں دے بارے کی کہنا چاہتے ہو؟ فرمایا لا خوف علیہم ولا هم یحزنون، نہ تے دنیا تے انہاں تے کسے قسم دا خوف ہے تے نہ قیامت نو غم کھان گے۔ یا اللہ تیرے ولیاں دی پہچان کی ہے، اللہ تیرے سجنہ دی پہچان کی ہے۔ فرمایا الذین آمنوا، میرے ولی ایماندار نے، پتہ لگا بے ایمان اللہ دا ولی نہیں ہو سکتا، ٹھگ اللہ دا ولی نہیں ہو سکتا،
لٹیرا اللہ دا ولی نہیں ہو سکدا، دھوکھے باز اللہ دا ولی نہیں ہو سکدا۔ فرمایا میرے ولیاں دی پہچان ہے وے الذین آمنو، او ایماندار نے، وکانو یتقون، اور میرے ولی پرہیزگار نے۔ یا اللہ انہاں دی شان کیے، فرمایا لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ، انہاں واسطے خوشخبریاں نے دنیا اندر بھی اور آخرت اندر بھی۔ لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ، لا تبدیل لکلمات اللہ۔ او دنیا والے او، ساری کائنات دیاں گلاں بدلیاں جا سکدیاں نے، ساری دنیا دیاں گلاں چ ہیر پھیر ہو سکدا ہے، رد و بدل ہو سکدا ہے۔ مولوی گل کردا ہے تے اودی گل وچ ہیر پھیر ہو سکدا ہے، پیر گل کردا ہے تے اودی گل وچ رد و بدل ہو سکدا ہے، خطیب گل کردا ہے تے اودی گل وچ رد و بدل ہیر پھیر ہو سکدا ہے، اوے محدث گل کرے تے اودی گل وچ رد و بدل ہو جائے، اور دنیا دا کوئی انسان گل کرے او دی گل وچ رد و بدل ہو جائے، ہیر پھیر ہو جائے، لیکن لا تبدیل لکلمات اللہ، رب دیاں گلاں بڑیاں پکیاں نے جڑیاں کدی بدلیاں نہیں جاندیاں۔ اللہ لا تبدیلا، جڑیاں گلاں رب اپنے ولیاں دے بارے کر رہے نے، لا تبدیل لکلمات اللہ، اللہ دیاں گلاں بدلیاں نہیں جاندیاں۔ ذالک هو الفوز العظیم، رب دا ولی ہونا بڑی وڈی کامیابی ہے، اللہ سانو کامیاب بنائے۔ آؤ میں دساں ولی کون نے، اللہ دا قرآن ذرا کر میرے والتہان، سن اولیاء الرحمن۔ فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور، اللہ ولی الذین آمنوا، اللہ ولی الذین آمنوا، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور، والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات، اولئک اصحاب النار هم فیہا خالدون۔ اللہ بیلیے انہاں لوکاں دا جڑے ایمان لے آئے، اللہ کنہ دا بیلیے، مومنہ دا، بے ایمانہ دا، پگیاں دا، شرابیاں دا، کبابیاں دا، اللہ لچیاں دا بیلی، اللہ چوراں تے ڈاکواں دا بیلی نہیں، اللہ زانیاں تے بدکاراں دا بیلی نہیں، اللہ مداریاں تے مراسیاں تے ڈوماں دا بیلی نہیں، اللہ کوالاں دا بیلی نہیں، تبلے کھڑکان والیاں دا بیلی نہیں، اللہ ناگیاں دا بیلی نہیں، اللہ بے نمازاں تے داڑی مونا دا بیلی نہیں، اللہ کنہ دا بیلی ہے۔ فرمایا اللہ ولی الذین آمنوا، اوے اللہ گھنگرو کھڑکان والیاں دا بیلی نہیں، اللہ ٹل پان والیاں دا بیلی نہیں،
اللہ کتے لڑان والے دا بیلی نہیں. اللہ ولی الذین آمنوا، اللہ مومنہ دا بیلیے، پکے ایماندار دا بیلیے. یخرجہم من الظلمات الی النور، اللہ انہاں نو ہنیریاں وچوں کڈ دے. ہنیرے کفر دے ہنیرے، شرک دے ہنیرے، بدعت دے ہنیرے، گناہ دے ہنیرے، خباثت دے ہنیرے، غلاظت دے ہنیرے اور گندگی دے ہنیرے. یخرجہم من الظلمات، اللہ اپنے ولیاں نو ہنیریاں وچوں کڈ دے تے کدھر لے آوندا ہے؟ الی النور، نور ول. کدے ول؟ نور، قرآن دا نور، حدیث دا نور، توحید دا نور، سنت دا نور، اللہ دے دین دا نور. یخرجہم من الظلمات الی النور. ولیاں دی شان. والذین کفروا، تے جڑے لوگ کافر بن گئے، اولیاؤہم الطاغوت، او شے رحمان دے بیلی نہیں بلکہ شیطان دے بیلی نے. اللہ سنو رحمان دا بیلی بنائے. اولیاؤہم الطاغوت، اونا دے بیلی شیطان. یخرجونہم من النور، او شیطان اپنے بیلیاں نو نور چوں کڈ لیندے نے. الی الظلمات، ہنیریاں ول لے آوندے نے. استغفر اللہ. اللہ اپنے ولیاں دا ساتھ نصیب فرمائے. اللہ کدھر بلاندے نے؟ نور ول. تے شیطان کدھر بلاندے نے؟ ظلمت ول، ہنیرے ول. دعا کر اللہ شیطان دا بیلی نہ بنائے، رحمان دا بیلی بنائے. اچھی آمین کہو. آدر اللہ دا قرآن سنو. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. آدر اللہ دے ولیاں دی شان سن. اللہ فرما دینے میرے مومنوں نے جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندہ ہے انہاں دے دل ڈر جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ، تے جدو انہاں دے سامنے میری آیتاں پڑھیاں جاندیاں نے. زَادَتْهُمْ ایمانا، انہاں دے ایمان ود جاندے نے. وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، اپنے رب تے بھروسہ تے توکل کر دینے. اللہ دے ولی کون نے؟ فرمایا الذین یقیمون الصلاۃ، بے نماز اللہ دے ولی نے. ولی اونے جڑے نمازی نے، ولی اونے جڑے نماز قائم کر دینے. الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون، اور رب دے ولی منگ کے نہیں کھاندے، پن کے نہیں کھاندے. ومما رزقناہم ينفقون، بلکہ ہوتے ساڈا دتا رزق ساڈے رستے اندر خرچ کر دے. اے نے ولیاں دیاں نشانیاں. ولی قوم نے فرمایا اولئک هم المؤمنون حقا، اے رجسٹرڈ ولی. سبحان اللہ. کیسے ولی؟ رجسٹرڈ ولی. اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم، انہاں واسطے انہاں دے رب دے کول بڑے بڑے درجے تھے، مرتبے میں. ومغفرۃ، انہاں واسطے معافی دے سرٹیفکیٹ نے. ورزق کریم،
اللہ اپنے ولیاں دیاں گلاں کر رہے ہیں، اللہ اپنے دوستاں دیاں شاناں بیان فرما رہے ہیں۔ فرمایا ان الذین قالوا ربنا اللہ، بولتے صحیح نہ ذرا، ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ فرما دے بے شک وہ لوگ جنہوں نے کیا ساڈا رب اللہ ہے، ساڈا رب ایک دفعہ زبان چو کہہ دیتا رب اللہ، ثم استقاموا، پھر گھر چھڑ کے بھی پکے رہے، وطن چھڑ کے بھی پکے رہے، ماں باپ چھڑ کے بھی پکے رہے، مارا کھا کے بھی پکے رہے، جیلے چ جا کے بھی پکے رہے، بیڑیاں پا کے بھی پکے رہے، ہاتھ گڑیاں پہن کے بھی پکے رہے، ثم استقاموا، اپنے بچے کو آ کے بھی پکے رہے، اپنے بھائی بہن شہید کرا کے بھی پکے رہے، ثم استقاموا، اپنے گلے کٹوا کے بھی پکے رہے۔ اللہ فرماندے میں تتنزل علیہم الملائکۃ، آسمان تو فرشتے نہ واسطے خوشخبریاں لے کے نازل ہو جاندے نے، آدھے نے اللہ تخافوا ولا تحزنوا، اور رب دے ولیوں نہ ڈریا دے نہ غم کریا دے، وابشروا بالجنہ، تے خوش ہو جاؤ اللہ دی اس جنت دے نال الذی کنتم توعدون، وابشروا بالجنة التي كنتم توعدون۔ او جنت تانوں مبارک ہو جدے میں رب نے پہلے تو تھوڑے نال وعدے کر رکھے۔ اللہ ولیاں دی شان اگے فرمایا نحن اولیاؤکم، ولی دی شان اولیاء جمع اولیاء، اوتھے کیے والا ان اولیاء اللہ، ایتھے کیے نحن اولیاؤکم، فرشتے آدھے نے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ۔ اوے مومنو، اوے مارا کھا کے اللہ دی توحید تے پکے رہن والے ہو، اگاہ ہو جاؤ اسی دنیا اندر بھی تھوڑے بیلیاں تے اسی آخرت اندر رب دی جنت وچ بھی تھوڑے بیلیاں۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، آج جو چاہو گے تو انہوں مل جائے گا، آج جو منگو گے تو انہوں مل جائے گا، آج جو پسند کرو گے تو انہوں مل جائے گا، آج جو مطالبہ کرو گے تو انہوں مل جائے گا، آج جو خواہش کرو گے تو انہوں مل جائے گا۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ، اج تواڈیاں مراداں پوریاں ہو جان گیاں، دنیا تے تسی ساڈیاں منیاں جسی تواڈیاں من لواں گے۔ اللہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّن غَفُورٍ رَّحِيمٍ۔
اج نعمتاں تواڈے واسطے، اج بہاراں تواڈے واسطے، اج محلات تواڈے واسطے، اج بالا خانے تواڈے واسطے، اج دودھ دیاں نہراں تواڈے واسطے، اج شراب دیاں نہراں تواڈے واسطے، اج شہد دیاں تے پانی دیاں نہراں تواڈے واسطے، اج حوض کوثر دی نہر تواڈے واسطے، اج جناب جنت دے میوے تواڈے واسطے، اج جنت دے پھل تواڈے واسطے، اج جنت دے غلمان تواڈے واسطے، اج جنت دی حوراں تواڈے واسطے، نزلا من غفور الرحیم۔ اج نعمتاں تانوں ساریاں ملن گیاں تے رب رحمان دیاں بھی میزبانیاں تواڈے واسطے۔ اج تسی کوئی عام بندے دے مہمان نہیں، اج رب رحمان دے مہمان بن گئے ہو۔ اج تسی منگی جاؤ تانوں اللہ دے ہی جائے گا۔ کیوں جی قرآن سنیا مزہ آ رہا ہے کہ نہیں؟ اور پڑھیے پھر، اللہ اپنا ولی بنا ہے۔ پڑھا قرآن؟ ذرا کہو سبحان اللہ۔ آج میرا دل کر دے میں قرآن ہی پڑھدا جاواں تے ترجمہ ہی کردا جاواں۔ اللہ دے میں زین للناس حب الشہوات من النساء۔ سبحان اللہ سبحان اللہ، تھوڑی زبان تے بس سبحان اللہ۔ میں قرآن پڑھا گا تو سبحان اللہ۔ زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله والله بصير بالعباد الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار۔ اور تسی دنیا نال پیار کر دے ہو، تھانو دنیا چنگی لگ دیئے، تھانو دنیا مزین لگ دیئے۔ کوئی عورتاں نال پیار کر دے، کوئی اپنے بیٹے نال پیار کر دے، کوئی سونے چاندی دے خزانے نال پیار کر دے، کوئی بہترین گھوڑے نال پیار کر دے، کوئی جانوراں نال پیار کر دے، کوئی کھیتیاں دے فصلاں نال پیار کر دے۔ اللہ دے نے سارا دا سارا دنیا دا سامان ہے تے اللہ دے ہاں تھوڑا بہترین مقام ہے۔ اگے اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد، بولنا جناب محمد صلی اللہ علیہ وسلم، تسی اعلان فرما دے ہو اُنبئکم بخیر من ذالکم، میں تانوں دنیا دیاں عورتاں نالوں ایک بہترین چیز نہ کیوں نہ دس دیاں، میں تانوں تہاڈی اولاد نالوں ایک بہترین چیز کیوں نہ دس دیاں، میں تانوں سونے چاندی دے خزانیاں نالوں، بہترین گھوڑیاں نالوں، جانوراں تے کھیتیاں نالوں، دنیا دے مالو متا نالوں ایک بہترین چیز کیوں نہ دس دیاں، اللہ دی ضرور دس دیاں۔ اللہ فرماندے نے للذین
اتقوا وہ لوگ جڑے ڈر گئے رب کو ڈر گئے جنہ دے دلیں چ رب دا تقوی بہ گیا عند ربهم جنات تجری من تحتها الانہار انہاں واسطے انہاں دے رب دے کول نہراں والیاں جنتاں میں خالدین فیہا انہاں جنتاں اندر ہمیشہ ہمیشہ رہیں گے وازواج مطہرہ تے پاک تے صاف ستھریاں بیویاں وازواج مطہرہ صاف ستھریاں پاک پاکیزہ بیویاں میں وازواج مطہرہ نکھریلیاں بیویاں پیار کرن والیاں بیویاں صاف ستھریاں بیویاں ورضوان من اللہ تے انہاں واسطے انہاں دے رب دی رضا مندی ہے واللہ بصیر بالعباد اللہ فرماندے نے مینوں اپنے بندے دیاں پوریاں خبراں نے اللہ تیرے بندے کون نے اللہ فرماندے نے الذین یقولون اللہ اپنے ولیاں دیاں شان بیان کر رہے ہیں الذین یقولون اللہ فرماندے نے میرے بندیوں نے جڑے کہندے نے ربنا اننا آمنا یا اللہ سی تیرے تے ایمان لے آئے اننا آمنا فاغفر لنا ذنوبنا اللہ ساڑے گناہ معاف کر دے وقنا عذاب النار اللہ سانو جہنم دے عذاب کو بچا لے اللہ اور ذرا دس اپنے بندے دیاں شانہ اپنے ولیاں دی پہچان ذرا اور کرا دے اللہ فرماتا ہے میرے بندے میرے ولی الصابرین دکھ آئے تے صبر کرنے والے تکلیف دے ویلے صبر کرنے والے مصیبت دے ویلے صبر کرنے والے دکھ دے ویلے صبر کرنے والے والصادقین میرے بندے سچ بولن والے والقانتین میرے بندے میریاں فرما برداریاں کرنے والے والمنفقین میرے بندے میرے رشتے اندر اپنا مال خرچ کرنے والے والمستغفرین بالاسحار کہ شہری دے ویلے اٹھ کے میرے بندے میرے کو اپنے گناہوں دیاں معافیاں منگن والے آہا سبحان اللہ واہ قرآن تینوں تج میں پڑھ دئی جاؤں اللہ نے شہری ویلے اٹھ کے میرے کو معافیاں منگن والے اللہ سن اٹھن دی توفیق دے ہائے ساری رات نہ ستا رہا کر جڑے ساری رات ستے رہن گے قیامت نو انہاں دے بھاگ بھی ستے رہن گے جڑے ساری رات سون گے قیامت والے دن انہاں دے مقدر بھی سو جان گے تے جڑے ساری رات جاگن گے رات جاگ کے گزارن گے قیامت دے دن ان دے مقدر بھی جاگ جان گے ہائے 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 جناب سلیمان علیہ السلام حدیث ابن ماجہ دی کہہ جو علیہ السلام جناب سلیمان علیہ السلام دی ماں کلی ماں اے نبی دی ماں تے نبی دی بیوی سبحان اللہ بولو نبی دی ماں تے نبی دی سلیمان دی ماں تے داؤد علیہ السلام دی بیوی ایک دن پتر نو کول بٹھا لیں دیئے میری ماں ذرا توجہ فرماؤ جناب سلیمان نو کول بٹھا لیں دیاں نے فرما دیاں نے میرے پترا ساری رات سو کے نہ گزاری اللہ ساری رات بستر تے نہ لیٹے آ رہی ساری رات کراڑے نہ ماردہ رہی ساری رات سو کے نہ گزار دیں کسرت النوم ذرا دل دیاں تختیاں تے لکھ کے رہ جاؤ کسرت النوم کسرت النوم تترک الناس یوم القیامت فقیرا جڑے ساری رات سو کے گزار دیں گے جدو قیامت دا دن ہوئے گا تیرا بدے دربار وچ لٹے جان گے اللہ دے دربار وچ تباہ و برباد تے لٹے جان گے اللہ دے ولی کون نے جڑے سحری ویلے استغفار کرتے ہیں اللہ سنو اپنا ولی بنائے اور پڑھیے قرآن فرمایا یوم
والمؤمنين والمؤمنات अल्लाह फरमाते ने मेरे मोमिन मर्द ते मोमिन औरतां। अच्छा या अल्लाह की कहना चाहते हो? फरमाया यसा नूरुम बैना अयदीहिम व बिअयमानिहिम, क़यामत दे दिन उन्हां दे सज्जे भी नूर होएगा ते उन्हां दे अगे भी नूर होएगा। यसा नूरुहुम बैना अयदीहिम व बिअयमानिहिम, उन्हां दे अगे नूर उन्हां दे सज्जे नूर। आवाज आएगी बुश्राकुमुल यौमा जन्नातुन तजरी मिन तहतिहल अनहार खालिदीन फीहा ज़ालिका हुवल फौज़ुल अज़ीम। उन्हां वास्ते नहरा वालियां जन्नतां दियां खुशखबरियां। हुण मेरा दिल करदा है मैं पूरा रकू ही तुहानू वलियां दी शान ते पढ़ के सुना दिया। जरा कहो खा सुबहान अल्लाह। अच्छा कुरान चंगा लग रहा तुहानू? अल्लाह कुरान तुहाडे लों लों विच उतार दे। लो सुन लो हुण मैं कसरी कट देनी है, तुहाडी प्यास ही बुझा छड़नी है। आओ जरा कुरान सुनो। फरमाया वइबादुर रहमान अल्लज़ीना यमशूना अलल अर्दि हौना वइज़ा ख़ातबहुमुल जाहिलून क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा वल्लज़ीना यक़ूलून रब्बना اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يظلمون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات
قرآن دی ہے لذت کے نہیں؟ اینو آدھے نے ولی اے جے وہابیاں دے ولی ہے، اور تو ولیاں دی شان بیان کرنا ہے، اور مائی نے ایسے دودھ دی لپ نہ دیتی تے بابے نے پورا بیڑا ہی ڈوب دیتا ہے، اور ایڈا ہی ہولا بابا ہے کہ مائی دودھ دی لپ نہیں دیندی وہ پورا بیڑا ہی ڈوب دے اے شان بیان کردہ ہے۔ اے بی بی رابعہ بصریہ حج کرن گئی تے بیت اللہ اگوں آ گیا، اے شان ہے نا ولیاں دی، شان بیان پہ ہوندی ہے۔ اے فلانی سرکار 11 سال کچی تند تے لٹکی رہی، اے شان ہے ولیاں دی، کہو استغفر اللہ۔ کچی تند ہے اے شان ہے ولیاں دی۔ اچھا بھی بندہ پوچھے بھی وہ سرکار کا دی سزا دی بھی پٹھا لٹکا رہا، وہ بھی کچھ مہینہ نہیں، 2 مہینہ نہیں، ہفتہ نہیں، گھنٹہ نہیں، 11 سال کا دی سزا دینا ہے تو اللہ دے ولیاں نو، اے شان ہے ولی دی۔ اوے آ ولیاں دی شان سننی تے وہابیاں کو سن، اسی نانگیاں نو نہیں جان دے، اسی پنگیاں نو نہیں جان دے، اسی چرسیاں نو، اور چرسی ولی نہیں ہو سکتا۔ کہتے کیے گلو لا لوے تے نکا ولی، لکو لا لوے تے بڑا ولی، اے جناب پہنچی سرکار ہے، اے سب کچھ جانتا ہے، اے دیاں تے بلیاں نو بھی 14 طبق روشن نے، اے دے تے کتے بھی غیب جان دے نے، اے شان ہے ولیاں نہیں۔ جیسی کو گل کریے نا، اوے وہابی نے وہابی اے مندے نہیں، آ میں تینوں منواواں ولی کینوں آ دے دے، آ میرے کو سن۔ اللہ فرما دے میں وعباد الرحمن، لارڈ میں کراں کی بھی ٹائم مک گیا ہے۔ اللہ دے بندے، رحمان دے بندے کون ہے؟ الذین یمشون علی الارض ہونا، جڑے زمین تے چل دے نے تے عاجزی نال چل دے نے، آکڑ کے نہیں چل دے، عاجزی نال۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، جدوں انہاں نو جاہل ملدے نے، جہلاں نال انہاں دا آمنا سامنا ہوندا ہے، کہ رب دے ولی الجھ دے نہیں بلکہ سلام کے ٹر جاندے نے۔ ولیاں دی شان، والذین یبیتون لربهم سجدا وقیاما، تے انہاں دیاں جدوں راتاں گزر دیاں نے قیام اندر تے سجدے اندر گزر دیاں نے، اے نے ولی۔ والذین یقولون ربنا، تے اللہ دے ولی دعا کر دے میں اصرف عنا، ربنا اصرف عنا عذاب جہنم، یا اللہ جہنم دے عذاب نو ساڈے تو ہٹا لے، اللہ سانو جہنم دے عذاب کو بچا لے۔ ان عذابها کان غراما، اللہ جہنم دا عذاب بڑا جان لیوا ہے، بڑا سخت ہے۔ انہا سات مستقرم و مقاما، ولیاں دیاں شان، والذین اذا انفقوا، اللہ دے ولی جدو اپنا مال خرچ کر دے میں، لم یسرفوا ولم یقتروا، نہ فضول خرچی کر دے میں تے نہ کنجوسی کر دے میں، وکان بین ذالک قواما، تے ہو میانہ روی اختیار کر دے میں۔ والذین لا یدعون مع اللہ الہا آخر، اللہ دے ولی اللہ نال شرک نہیں کر دے، کوئی اور معبود نہیں پکار دے۔ ولا یقتلون النفس التی حرم اللہ الا بالحق، تے میرے ولی ناحق کسے جان نو قتل بھی نہیں کر دے۔ ولا یزنون، تے میرے ولی زنا بھی نہیں کر دے، بدکاری بھی نہیں کر دے۔ ومن یفعل ذلک
یلقا عصاما تے جڑا انہاں وچوں کوئی کم کر لوے گا وہ بڑی سزا پائے گا یضاعف لہ العذاب یوم القیامہ وہ دے واسطے قیامت دے دن دگنے عذاب ہوں گے وَيَخْلُدْ فِيهِ مُحَانًا تے جہنم اندر رسوا تے ذلیل ہو کے رہے گا اِلَّا مَن تَابَ وَآمَنَ جڑا توبہ کر لوے تے ایمان لے آئے وَعَمِلَ عَمَلًا صَالِحًا تے نیک عمل کر لوے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَیِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ فرما دے میں انہاں دے گناہاں نوں نیکیاں اندر بدل دے آیا وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا میں انہاں نوں بخش بھی دیاں گا تے میں انہاں تے مہربانیاں بھی کر دیاں گا وَمَن تَابَ وَعَمِلَ صَالِحًا جڑا توبہ کرے تے میں عمل کرے فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وہی اللہ دیاں معافیاں دا حقدار ہے وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ تے میرے ولی جھوٹیاں گواہیاں بھی نہیں دے دے اللہ اور سونا ہے ولیاں دی شان سونا ہے اللہ دے ولی جھوٹیاں گواہیاں نہیں دے دے وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا تے میرے ولی شراب والیاں محفل اندر نہیں بیندے گندیاں محفل اندر نہیں بیندے بے حیائی والیاں محفل اندر نہیں بیندے میرے ولی کنجر نہیں نچاندے خسرے نہیں نچاندے میرے ولی چمٹے نہیں کھڑکاندے وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ جدو گندیاں محفل کھلونا دا گزر ہوندا ہے مَرُّوا كِرَامًا باعزت طریقے نال گزر جاندے میں وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ میرے ولی جدو نہ دے سامنے میری آیتاں پڑھیاں جاندیاں میں لَمْ يَخِرُّوا عَلَيْهَا سُمًّا وَعُمْيَانًا تے میرے ولی گونگے بہرے بن کے نہیں بیندے تے میرے ولی کون نے اللہ اپنے ولیاں دی شان بیان فرما رہے ہیں وَالَّذِينَ يَقُولُونَ تے میرے ولی یہ دعاواں کردے رہندے ہیں رَبَّنَا هَبْ لَنَا ذرا تسی بھی پڑھ لو بڑی جامع دعا رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا اوے بیویاں والے اولاداں والے بچیاں والے گھر بار والے رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْیُنٍ اللہ دے ولی دعا کر دے میں اللہ ساڑیاں بیویاں نو ساڑیاں کبھی ٹھنڈک بنا تے ساڑیاں اولاداں نو بھی ساڑیاں کبھی ٹھنڈک بنا وَجَعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا تے سانو پرہیزگار لوگاں دا امام بنا اللہ فرما دے میں انہاں نو شان کی دینا میں انہاں نو مقام کی دینا میں انہاں نو بدلہ تے جزا کی دینا اولئک یجزون الغرفۃ بما صبروا اللہ دے جدو جنت جان گے تے میں جنت دے بالا خانے نہ دے نال آ دیاں گا پھر کہو سبحان اللہ میں انہوں جنت دے بالا خانے دا وارث بنا دیاں گا اولئک یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ وسلاما تے جدوں میں جنت جان گے تے میری جنت فرشتے دعاواں دے نال تے سلامیاں دے نال انہاں دے استقبال کریں گے خالدین فیہا خالدین فیہا حسنت مستقرا ومقاما ہمیشہ ہمیشہ جنت وچ رہن گے پتہ لگا نانگا ولی نہیں ہے اور ناچا ولی اور بے شرم ولی اور پنگڑے پان والا ولی ایک اور بڑا معیار ہے جی ساڑھے نزدیک ولایت دا آدھیں جی ساڑھا ولی بڑا کرامتان ہے اچھا جی وہ کی کر دے او ویکھ لے ہوا وچ اڑیا پھر دے او بابا او جناب نار وچ بھجیا پھر دے ڈوبدا نہیں ہے کہ نہیں پھر ولی او ڈوبدا ہی نہیں ہے جی دریا دے وچوں لنگ جاندے انہوں دریا آندے ہی کچھ نہیں ہے
ओए अग फड़ फड़ के मूँह विच पाई जाता है, अग उनका मूँह सड़ती नहीं। मैं कई वेखे ने अंगारे फड़ के मूँह पा लेते, वेखे ही वो भी आते क्या बात है, पहुंची सरकार है, पहुंची सरकार है। और ये म्यार नहीं। मैं तेन एक अल्लाह वाले की गल सुनावा। अल्लाह दे एक वलीए अपने मुरीद नूं सामने बिठाया होया, आदा ओ मेरे मुरीदा, दुनिया अंदर बड़े बड़े धोखेबाज ने, बड़े बड़े मक्कार ते फरेबी में, बड़े बड़े दालान वाले में, किते मकरे च ना आ जाई, किते धोखे च ना आ जाई। मैं तेनू दसा वली किनू आदे ने, मैं तेनू दसा रहमान दा बेली कौन है ते शैतान दा बेली कौन है। अल्लाह सानू रहमान दा बेली बनाए। अल्लाह दा बंदा बड़ी प्यारी गल करदा है, सोने दे पानी नाल लिख के ले जाओ। फरमांदे ने इन राईता रजुलन यतीरु फिस्समा, तो आना साडा बड़ा पहुंचिया है। अल्लाह दा बंदा आंदा है, जे तू वेखे किसे बंदे नूं ओनू पर कोई नहीं लगे, ओनू खंभ नहीं लगे, ओनू पर नहीं लगे, यतीरो फिस्समाए, बगैर परां दे जमीन आसमान दे दरम्यान उड़दा फिरदा है। ओए पर कोई नहीं लगे, बोलो बगैर परां दे जमीन आसमान दे दरम्यान उड़दा फिरदा है। इन राईत रजुलन यतीरु फिस्समाए व यमशी अलल माए, ते बगैर कश्ती दे दरिया अंदर लगा फिरदा है। बेड़ी कोई नहीं, कश्ती कोई नहीं, दरिया अंदर टुरया फिरदा है, दरिया नूं डोबदा नहीं, समुंदर अंदर नूं डोबदा नहीं। वया कुल नारा, अग दे अंगारे फड़ फड़ के मुंह विच पांदा फिरदा है। वया कुल नारा, फरमांदे ने किते धोखे च ना आ जाई, किते फरेब च ना आ जाई, किते ओनू वली ना मन लवी। व तारक सुन्नतम मिन सुन्नत मुहम्मदिन, ये सारे कम करदा है, हवावां विच भी उड़दा है, दरियावां अंदर भी टुरदा है, अग फड़ फड़ के मुंह विच पांदा है। व तारक सुन्नतम मिन सुन्नत मुहम्मदिन, मैं तेनू विलायत दा बयान दसा ते नबी पाक दी सुन्नतां विचों एक भी सुन्नत दा तारक है। व तारक सुन्नतम मिन सुन्नत मुहम्मदिन, नबी दी सुन्नत दा तारक है, नबी दी हदीस दा तारक है, नबी दी गल नहीं मनदा, नबी दी सुन्नत दा तारक है। व तारक सुन्नतम मिन सुन्नत मुहम्मद फदरिबू बिनालैका, फरमांदे ने ओ मेरे मुरीदा ओदे करतब वेख के ओनू वली ना मन्नी, जे नबी दी सुन्नत दा तारक है, वली ना मन्नी बल्कि लित्तर लाल भी ते ओदा सिर फुटी जाई, लित्तर लाल भी ते ओदा वो वली नहीं, वो शैतान है। भावे हवा विच उड़िया फिरदा है, दरिया अंदर तैरदा फिरदा है, अग खांदा फिरदा है। जे नबी दी सुन्नत दा तारक उन्होंने लित्तर मारी, वली ना मनी। अल्लाह सानू वलियां दा एहतराम करने की तौफीक अता फरमाए और अल्लाह वलियां नू परखन दी भी तौफीक अता फरमाए। नाराज तो नहीं हो गए हो? आओ मैं थानू कुछ चंद वली सुनावा कुरान चों, टाइम तो मुक गया जुमे दा, सुना दिया, कर दिया वलियां दी गल। जरा सुभान अल्लाह कहो ना। फरमाया नक़ुस्सु अलैका नबअहुम बिलहक़। बोल यार, अल्लाह तेन अपना वली बनाया, बोल अल्लाह दे वलिया बोल।
السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا ایک واری پھر کہونا، ایک واری پھر کہونا، اے 5-7 نوجوان نے آلی ابھر دیاں جوانیاں، آئے اٹھ دیاں جوانیاں، نوے نوے گبرو اللہ دا دین بچان واسطے نکل گئے، گھر چھڑ دیتا، ہائے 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 کادے واسطے، ذرا اچھی بولو، دین واسطے گھر، اور کملیا تو ایک گھنٹہ نہیں کٹدا جمعے واسطے ہفتے بعد، یہ ساری زندگی لئی اپنا گھر چھڑ کے جا رہے ہیں، اللہ دے دین دی خاطر گھر چھڑ دیتا، ماں باپ چھڑ دیتے، پیرو بھائی چھڑ دیتے، یار بیلی چھڑ دیتے، پڑ چھڑ دیتا، ماں پیو چھڑنا کوئی سوکھی دی گل نہیں، بھائی بہن چھڑنے کوئی معمولی کم نہیں، بادشاہ نے بلا لیا، بادشاہ دا اوے وہ نوجوانوں، اوے بچیو، اے بوتے انو سجدہ کرو، اخی نہیں کرانگے، آدھے میں قتل کر دیاں گا، انو سجدہ کر لو، نوجوانہ دینے اوے بادشاہوہ مر جانا منظور ہے، پر اللہ نہ شرک کرنا منظور ہے، اللہ سانو بھی شرک کروں بچائے، آدھا چنگا میں تھانو مولت دینا وا، اے نوجوان مولت پا کے موقع پا کے اپنے شہروں نکل جاندے میں، آدھے نے دین بچا لو، اللہ دی توحید بچا لو، اللہ نہ شرک نہ کرے، آدھے اللہ دا دین بچا لو، سب کچھ چھڑ دیو، ماپے چھڑ دیو، بھائی بہنہ چھڑ دیو، اے نکل پہ، بعد نے کیا ہے 3، بعد نے کیا ہے 5، بعد نے کیا ہے 7، اے نکل پہ، اللہ واسطے نکل پہ، گھروں نکل پہ، جنگل اندر چلے گئے، ایک غار آ گئی، جیدہ نام ہے کاف، تھا سورت دا نام سورہ کاف، پڑھیا کر جمعے والے دن، غار اندر داخل ہو گئے، غار اندر کتھے چلے گئے ہو؟ غار اندر داخل ہو گئے، ایک دعا کر دینا، آدھے میں ربنا آتنا من لدنک رحمہ، بولنا ذرا بول، اِذْ أَوَى الْفِتْيَةُ إِلَى الْكَهْفِ فَقَالُوا رَبَّنَا آتِنَا مِن لَدُنكَ رَحْمَةً وَهَيِّئْ لَنَا مِنْ أَمْرِنَا رَشَدًا، اللہ سی تیرے حوالے، اللہ سی تیرے سپرد، اللہ سانو اپنی رحمتاں عطا کر دے، اللہ دے نے میں اپنے ولیاں نو غار اندر سوا دیتا، بولو میں اپنے ولیاں نو غار اندر سوا دیتا، میرے ولی سو گئے،
ہائے ہائے، ایک دن نہیں، 2 دن نہیں، 1 مہینہ نہیں، سال نہیں، 10 سال نہیں، 50 سال نہیں، 100 سال نہیں، 300 قرآن بیان کردہ ہے وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ ثَلَاثَمِائَةٍ سِنِينَ وَازْدَادُوا تِسْعًا۔ اس پہاڑ دی غار اندر میرے ولی 309 سال ستے رہے۔ یا اللہ تو کیویں سوایا؟ فرمایا فَضَرَبْنَا، ذرا توجہ کرے آجے تے تڑپ جایا دے، فَضَرَبْنَا لَآذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا۔ میں اپنے ولیاں نو انج تھپکیاں دے دے کے سوایا، انج تھاپیاں دے دے کے سوایا، بڑے لاڈاں نال سوایا، بڑے پیاراں نال سلایا، جویں ماں تھپکیاں دے دے کے پتر نو سوا دیے، ایویں میں بھی تھپکیاں دے دے کے اپنے ولیاں نو سوایا، جویں ماں دیے پتر سو جا، رات پہ گئی او پتر سو جا، ایویں میں بھی کیا میرے ولیو سو جاؤ۔ ہائے ہائے، اے نے اللہ دے ولی، اللہ نے میں بھی کیا میرے ولیو سو جاؤ۔ میرے ولی سو گئے 309 سال ستے رہے۔ سن آخری گلہ میں 309 سال بعد میں اپنے ولیوں نے اٹھایا، جی میں سوایا اویں میں اٹھایا، تو جدو میرے ولی اٹھے ویکھ ولیاں دی شان اللہ دے قرآن وچوں، میں تینوں ہی رانجھا نہیں سنا رہا، میں تینوں سسی پنو نہیں سنا رہا، میں تینوں فیصل الملوک نہیں سنا رہا، میں تینوں اللہ دا قرآن سنا رہا ہوں۔ اللہ دے جدوں میرے ولی اٹھے 309 سال بعد، نہ انہاں دے کپڑے میلے ہوئے، نہ انہاں دے کپڑے پرانے ہوئے، نہ انہاں دے کپڑے پھٹے، تے میرے ولی نہ انہاں دے وال لمبے ہوئے، نہ انہاں دے ناخن ودے، تے میرے ولی اس غار اندر تھکے بھی نہیں۔ کہو ذرا سبحان اللہ، اور بولو میرے ولی غار اندر تھکے بھی نہیں۔ او تھک دے کیویں؟ فرمایا وَنُكَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، انہاں دے پاسے بھی میں رب آپے ہی بدل دینا سا۔ ولیاں دی شان وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَیْهِ بِالْوَسِیدِ، میرے ولی ستے رہے تے غار دے منہ اندر چوکیدار بن کے انہاں دا کتا بھی بیٹھا رہا۔ 309 سال ستے رہے، پسرے ایسا سگے اصحاب کا روز چند پہنے کا گرفت مردم شد، صحبت تالے ترا پہلے کند، صحبت سالے ترا سالے کند۔ اور چنگا دا ساتھی بنے گا، چنگیا دا ساتھی بنے گا، نیکا دا ساتھی بنے گا، نیک بن جائے گا، پیڑیاں نال رہے گا، پیڑا بن جائے گا۔ اے ویکھ لے ہے کتا پر ولیاں دا سنگی بنیا، ولیاں دے نال ٹریا۔ اللہ نے قرآن میں او دا نام بھی روشن کر دیتا۔ اللہ فرماندے نے او بھی نال بیٹھا رہا، ستا رہا، میرے ولی بھی 309 سال ستے رہے۔ اگے فرمایا وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ، اسی جویں انہاں نوں سوایا 309 سال دے بعد میں اپنی قدرت دے نال انہاں نوں دوبارہ اٹھایا۔ کنے اٹھایا؟ کنے سال بعد؟ جدو اٹھے نا، اٹھے ایک دوجے وال ویکھیا، ادھر ادھر، چھتی نال جفیاں پا لیاں، معانقے کیتے، مسافے کیتے۔ آندھرے کنے دیر ستے رہے ہو؟ ایک دوجے پوچھن لگ پے کنے دیر ستے رہے ہو؟ آندھنے ادھا دن ستے ہیں یا پورا دن، یا دن دا کچھ حصہ۔ آدھنے نہ گلاں نو چھڈو، کنی دیر ستے ہیں تو انہوں کوئی نہیں پتا، تو اڈا رب جاندہ ہے کہ تسی اتھے کنی دیر ستے رہے ہو۔ ایک کون کہہ رہے نے؟ ولی، پیور ولی، رجسٹرڈ ٹھگ ولی نہیں، رجسٹرڈ ولی نے۔
ਆਦੇ ਨੇ ਸਾਨੂੰ ਸਾਡੇ ਸੌਣ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਪਤਾ, ਸਾਡੇ ਸੌਣ ਨੂੰ ਜੜਦਾ ਤੇ ਸਾਡਾ ਰੱਬ ਜਾਣਦਾ ਹੈ। ਇਹ ਸੁੱਤੇ ਨਹੀਂ ਜਾਣਦੇ। ਬੋਲੋ, ਇਹ ਸੁੱਤੇ ਸਨ ਕਿ ਮਰੇ ਸਨ? ਸੁੱਤੇ ਸਨ ਨਾ। ਤੇ ਇਹ ਸੁੱਤੇ ਤੇ ਇਹ ਮਰੇ ਵੀ ਜਾਣਦੇ ਨੇ। ਕਿਹੜਾ ਘੱਟਾ ਲੈ ਕੇ ਆਏ, ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਇਆ ਜੇ। ਕਿਹੜਾ ਬੱਕਰਾ ਲੈ ਕੇ ਆਏ, ਕਿਹੜਾ ਵੱਛਾ ਲੈ ਕੇ ਆਏ, ਕਿਹੜੀ ਬੀਬੀ ਖੀਰ ਦਾ ਪਤੀਲਾ ਲੈ ਕੇ ਆਈ ਏ, ਇਹ ਜਨਾਬ ਮਰੇ ਵੀ ਜਾਣਦੇ ਨੇ। ਤੇ ਇਹ ਕੀ ਆਂਦੇ ਨੇ, ਕਾਲੂ ਰੱਬੁकुम ਆਲਮ ਬਿਮਾ ਲਬਿਸਤੁਮ। ਭਾਈ ਤੁਹਾਡਾ ਰੱਬ ਹੀ ਜਾਣਦਾ ਕਿੰਨੀ ਦੇਰ ਸੁੱਤੇ ਰਹੇ ਹੋ। ਛੱਡੋ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਨੂੰ। ਅੱਛਾ ਕੀ ਕਰੀਏ? ਆਖਰੀ ਗੱਲ ਸੁਣੋ ਕੁਰਾਨ। ਆਦਮੇ ਜਨਾਬ ਭੁੱਖ ਲੱਗ ਗਈ ਏ, ਪਤਾ ਲੱਗਾ ਵਲੀਆਂ ਨੂੰ ਭੁੱਖ, ਸੁੱਤੇ ਵਲੀਆਂ ਨੂੰ ਭੁੱਖ, ਵਲੀਆਂ ਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗ ਗਈ ਏ ਤੇ ਕੀ ਕਰੀਏ? ਆਦਮੇ ਫਬਾਸੂ ਆਹਦਕੁਮ ਬਿਵਰਿਕਿਕੁਮ ਹਾਜ਼ੀ। ਅੱਜ ਪੈਸੇ ਕੱਢੇ, ਫੜੋ ਪੈਸੇ। او یملیخا، او فلانیا، او طبی یونس، او کشفوتت، او مکسلمینا، یا جو بھی اے پڑھ پیسے فَبَاسُوا وَدَكُمْ بِمَلِكِكُمْ هَذِهِ إِلَى الْمَدِينَةِ۔ انہاں تے پتہ ہی نہیں سی 3 صدیاں ہی لگ گئیاں۔ اے پڑھ پیسے، اے چل پنڈ، چل شہر، کھانا لے کے آؤ۔ تو کھانا کتوں لے آئی؟ فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ۔ حلال کھانا لے آنا ہے، پیسے دے کے لے آنا ہے، منگ کے پتہ لگا اللہ دا ولی پیمنا، اللہ دا ولی منگتا۔ اے نہیں آکھیا گل وچ ٹل پا لے، پیراں وچ گھنگرو پا لے، ہاتھ وچ بالٹی پھڑ لے، مگر 4 کو کتے لا لے، سارا پنڈ پھر کے لے آ۔ انج آکھیا نہیں آکھیا آدم فبعثوا أحدكم بورقكم۔ کہو سبحان اللہ۔ اور پتہ لگا ولی پن کے کھاندا، اور پتہ لگا ولی منگ کے کھاندا، ولی چمٹا کھڑکا کے کھاندا، اللہ دا ولی حرام کھاندا۔ فبعثوا، ہائے اللہ دی کڑی روک دیندا نا تے میں جی بھر کے انہاں نوں سنا تے لیندا۔ فبعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة۔ قرآن تیرے کو میری اولاد قربان، میرے بچے قربان، میرا ماں باپ قربان، میری جان قربان، سارا جہان قربان۔ فبعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما، فلينظر أيها أزكى طعاما، فلينظر أيها أزكى بڑا پکیزہ کھانا لے آنا ہے۔ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ۔ ایک اور بھی گل دا خیال کرنا ہے، وَلْيَتَلَطَّفْ، جدو بولنا ہے نرمی نال بولنا ہے، محبت نال بولنا ہے، پیار نال گالی آدھے نے لے بھائی مریدات نہ تیرا کم بن گیا ہی، بابا جی نے تینوں گال کڑ دیتی، تیرا کم ہو گیا۔ آدھے نے جن نے بہتے پھکڑ تولے اونا بڑا ولی ہوندہ ہے۔ کہو استغفر اللہ۔ اے ولی گالیاں دیندہ، اور جیڑا گالیاں کڈے او ولی نہیں شیطان ہے۔ بول بول جیڑا گالی کڈے ولی نہیں
شیطان ہے، اور جڑا ننگا ہوئے ننگا ہوئے، گج کے بولو ولی نہیں پکا شیطان ہے۔ فَلْيَنْظُرْ أَيُّهَا، اے ولی او نہیں ہوندا جو کتے لڑاوے۔ سنا دے ہوں پر نہیں ٹائم میرا مک گیا، بس کریے۔ فَبَعَثُوا أَحَدَكُمْ بِوَرِدِكُمْ هَذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَى طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا۔ بس بھائی آباد رہو، شاد رہو، سلامت رہو، خوش رہو، اللہ تھانو سلامت رکھے، اللہ ولیاں دا ادب و احترام کرنے دی توفیق عطا فرمائے، اللہ ولیاں دی پہچان نصیب فرمائے، اللہ بیماروں شفا عطا فرمائے، مکروزہ دے اللہ قرضے دور کرے، اللہ سردی اندر ہن ایدے تو ود کی سردی ہونی ہے وہی جنوری دا پہلا جمعہ، ہاں جی کڑاکے دی سردی، اللہ تعالیٰ کو آنا قبول فرمائے، بیٹھنا قبول فرمائے، اور تھوڑا جانا بھی قبول فرمائے۔ اگلے جمعے آؤ گے نا انشاءاللہ، اسی طرح آؤ گے نا۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔